پہ ہوئے اے او لجپال ہیں اگر نو انسانے نے کھانے میں چلو آبے دہن ملا دے 1400 سیابہ کھاوے ان دے باوجود جناب آلہ کھانا باقی رہا دے سارے راج رہن اے او لجپال ہیں ایک مشک پانی دے وچ مبارک ہاتھ پا دے سارا لشکر سیراب تھی وے سب دے برتن نہیں بھر انسان کا جانور پانی پیوے لیکن انہیں ہتھے دی برکت ختم نہیں تھی دی آلہ حضرت فرمائے اب آپ سنبھالے تو سب کام سنبھل جائے سخاوت تو یاد آیا کہیں پوچھا حضرت امام حسن کریم تو حضرت امام حسن علیہ السلام تو ہاں جی جناب تو سانکھیں دے تہارے نانا بڑے سخی اصحاب کو دسو تے صحیح جناب اعلیٰ کے حاتم دے بارے جو مشہور ہے 7 دروازے ہیں کئی اکھیڑا 40 دروازے ہیں ہر دروازے کرو سوالی مجرہ اللہ دے نام تے کچھ دے انہیں نہ دوسرے دروازے تو ورمڑ گیا ہوں کوئی راکھ دے تو انہیں مانگتے ہیں والدے نے ان سارے دروازے تو کو ملدا 10 حاتم بڑا سخی یا تیرا نانا محمد پاک سخی حضرت امام حسن کریم الجواب دیتا ہوئے چندی جوانہ دا سردار ہوئے مولا حسین دا وڈا بھرا ہوئے او جڑا سر تو گھنتے سینے تک نبی پاک دی شکل دے مشابہ ہو تے سینے تو گھنتے قدمے تک مولا علی دے مشابہ ہوئے ہی شان آلہ حضرت فرمان دے تیری نسل پاک میں بچا بچا نور کا تو ہے نور تیرا سب گھرانہ نور سوال کرنے پوچھنا لے ہاں سکھون سکیہ تو آنے نانا سکیہ حاتم سکیہ آپ بڑا یاد سوال کریں جی غور کریں تیرے سوال دے بچی تیری سوال دا جواب ہے تے گوڑا حاتم دے 40 دروازے تو مانگے ایک دروازے تو مانگے دوسرے دروازے تے آئے کیونکہ غرض پوری نہیں تھی اور دوسرے دروازے تو مانگتے تیجے تے آئے کیونکہ ضرورت پوری نہیں تھی طلب باقی رہی ہے حتیٰ کہ 40 دروازے تو مانگتے فقیر آخر فقیر ہی رہ گئے واپس فقیر ہی بڑھتے چلا گئے لیکن میرے پاک نانے دے دربار دے جڑا ایک واری ہے بل فقیر میری آج چھولے بھر دے گئے بادشاہ بادشاہ اب آپ سنبھالے تو سب کام سنبھل جائے